حبا للہ، او جڑے ایمان والے نے اللہ دی ذات نال بڑی ٹوٹ کے ڈاڈی محبت کرتے ہیں، چوکھی محبت، سب شے بعد سب شے دی محبت بعد اللہ رسول دی محبت سب شے نالوں پہلے مومن دے دل وچ، ایمان والے دے دل وچ اللہ رسول دی محبت سب شے نالوں پہلے وی، ابے اما دی بعد اولاد بیوی دی بعد رشتہ داراں دی بعد دور یا قریب دے انہاں دا تعلق دار والوں دی بعد وچ اللہ رسول دی محبت سب تو پہلا تے چوکھیے ڈاٹھیے، کیونکہ اشد حب للہ، جڑے اللہ رسول نال محبت کردے نے وہ جڑا پیار کردے نے، پھر جڑے اطاعت کردے نے فرما برداری کردے نے اللہ تے اللہ دے رسول دی، اللہ فرماندا ہے اساں انہاں لوگاں دا سنگ دیواں گے جنہاں لوگاں تے صحیح نام کیتا ہے، قرآن جا پڑھیے اونچا پڑھ محبت نال بول سبحان اللہ۔ اللہ دا قرآن رب العالمین جل والا نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ، جڑے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کردے نے، فرما برداریاں کردے نے، گل اللہ تے اللہ دی رسول دی مندے نے، پھر اللہ تے اللہ دے حبیب نال چوکھی محبت کردے نے، اللہ انہاں لوگاں دا سنگ عطا کردا ہے، انہاں لوگاں دا جوڑ بڑا چھوڑدا ہے، انہاں لوگاں دے نال اٹھنا بیٹھنا نصیب کردا ہے جنہاں لوگاں تے اللہ نے اپنا انعام فرمایا ہے۔ او لوگ کون نے؟ اللہ دا قرآن ہے، اللہ نے فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین، نبیاں دی جماعت، صدیقین دی جماعت، جناب شہداء دی جماعت، صالحین دی جماعت، اے اللہ سونا نے جنہ جس گروہ جس جماعت تے انعام فرمایا انہاں لوگوں دا ذکر کیتا ہے۔ ہن اے چار گروہ اللہ دا قرآن کیا دستا ہے جنہ تے اللہ نے انعام فرمایا ہے، جے ہن اللہ رسول دی اطاعت کران گے، فرما برداری کران گے، جے کسے نال محبت کرنی ہے تے اللہ دی رضا واسطے، جے کسے نال جھگڑا کرنا ہے، لڑنا ہے، بغض کرنا ہے تو اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے، تاکہ تیرا او لڑنا جھگڑنا پیار کرنا دنیاوی مفاد تے نہ ہوئے، دین بن جاوے، کیونکہ لڑنا بھی اللہ دی رضا واسطے، الحب للہ والبغض للہ، میرے آقا دا فرمان ہے، کملی والے فرماتے ہیں جے کسے نال پیار کرنا ہے اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے کر، اگر کسے نال لڑنا ہے جھگڑنا ہے وہ بھی اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے کر، تاکہ تیرا ہر قول فعل دین بن جاوے۔ اچھا محبت نال بولو سبحان اللہ، جنہوں سمجھ آئیے اخیر تک ذرا تھر کے محبت نال بول۔ میں قربان جاواں اے سونیا ابتدائی چار گلاں تینوں سنائیاں نے، اللہ رب العالمین جل مجدہ الکریم تینوں اور مینوں عمل دی توفیق بخشے۔ اللہ سونے فرمایا جڑے ایمان والے نے، جڑے پیار والے نے، اساں جنہاں نوں جناب ایمان دتا ہے انہاں لوگاں دے دل وچ سب تو ڈاڈھی چوکھی زیادی چیز اللہ تے اللہ دے رسول دا پیار ہے، ذرا اونچا بول۔ حضرت سیدنا مجاہد رضی اللہ تعالیٰ آپ دے
حوالے دے نال تفاسیر اندر کر لکھیے اس آیہ مقدسہ دے تحت علماء نے نقل کیتی ہے مفسرین کرام